اگر اس مجمع دے اندر خواتین اندر یا بندیاں دے اندر کوئی ایسا بندہ بیٹھا ہے جڑا اپنی امی دا گستاخ ہے یا اپنے ابو دا گستاخ ہے، میں ہور تے کچھ نہیں کر سکدا، ہاتھ بن سکنا وا، ہاتھ بن کے میں واسطہ اللہ پاک دا دے کے کہہ سکنا وا اپنی امی نو راضی کر لے، اپنے ابے نو راضی کر لے، اپنی امی نو گالیاں نہ کڈیا کر، اپنے ابو نو گالیاں نہ کڈیا کر، بلکہ میں تے کہاں گا جدو جلسہ مک جانا ہے نا، اج جدو تقریر مک جانی ہے نا یار، میں ہاتھ بن کے گزارش کرنا وا، میری مینو پتہ ہوے میں تیرے اگے ہاتھ بننا، میں ہاتھ بن لواں، مینو پتہ ہوے میں سر تے قرآن رکھا تے تاں تو منے گا میں قرآن رکھ لواں، مینو پتہ ہوے میں تیری داڑھی نو ہاتھ لاواں تے تو من جائے گا میں تیری داڑھی نو ہاتھ لاؤن نو تیار ہاں، کرے جانا ہے اج تقریر مکن تو بعد تو کرے جانا ہے، ابا جی تیرے چار پائی تے لیٹے ہون گے تے انج جا کے ابا جی دے پیراں تے ہاتھ رکھ دینے نے تے کہنا ابا جی مینوں اللہ واسطے معاف کر دیو، میں بڑیاں تواڈیاں بے ادبیاں تے گستاخیاں کر لیاں نے، ایک اکاڑے تو فقیر آیا ہے انہیں دل تے صدا لگائیے، اس فقیر دیاں گلاں سمجھ وچ آئیاں نے تے ابا جی مینوں اللہ واسطے معاف کر دیو، نہیں میریو بہنو امی دے پیراں تے جا کے ہاتھ رکھ دینا تے کہنا امی جی مینوں اللہ واسطے معاف کر دیو نا، راضی کر اپنی ماں نو، راضی کر اپنے باپ نو۔ دن وانگوں روشن راتاں کڈا صاف کردار نبی دا، توجہ مکمل میری طرف، دن وانگوں روشن راتاں کڈا صاف کردار نبی دا، میاں عابد تیرا رب رکھا، تو کر اعتبار نبی دا، سارے جگ وچ چمکاں ماردا ہے، ہر ہر لشکار نبی دا، تے اس دل نو چیر کے سٹ دئیے جد وچ نہیں پیار نبی دا۔ مختصر حمد و صلاۃ تو بعد حضرات محترم، یہ دنیا دا ایک قانون ہے کہ جدو بھی کوئی بندہ کسی نال پیار کردا ہے، محبت کردا ہے، عقیدت کردا ہے، تعلق جوڑدا ہے، روابط بڑھاندا ہے، تے او کم از کم تین چیزاں ویکھ کے تے پھر کسی بندے نال تعلق جوڑدا ہے۔ نمبر ایک، بندہ بندے نال پیار کردا ہے کسی بندے دا حسن ویکھ کے۔ کیوں پیار کرنا ہے بھائی؟ بڑا تو دا نام لینا ہے، بڑا تو دا ذکر کرنا ہے، کہندا جی وہ سونا ہی بڑا ہے، میں تاں دا نام لینا، تاں محبت کرنا، تاں پیار کرنا۔ نمبر دو، بندہ بندے نال پیار کردا ہے کسی بندے دیاں سونیاں اداواں ویکھ کے۔ کیوں پیار کرنا ہے بھائی؟ کہندا جی اودیاں اداواں بڑیاں پیاریاں نے، بڑا ہنس مکھ ہے، کسی نال وعدہ نہیں کردا، کسی نال گھاٹا نہیں کردا، کسی نو پریشان نہیں کردا، سچ بولدا ہے، پورا تولدا ہے، حق بولدا ہے، میں تاں پیار کردا۔
نمبر 3 بندہ بندے نال پیار کردا ہے کسی بندے دا اچا مقام ویکھ کے. کیوں پیار کرنا ہے بھائی؟ کہندا جی علاقے تے MBA ہے، MNA ہے، جنرل ہے، کرنل ہے، صدر ہے، وزیر ہے، منسٹر ہے. انج دے بندے نال تعلق بنانا چاہیے. انج دے بندے اوکھے سوکھے ویڑے کم آنے. اے وہ 3 وجوہات نے جنہ دی بنا تے بندہ بندے نال پیار کردا ہے، محبت کردا ہے، عقیدت کردا ہے، تعلق جوڑدا ہے، روابط بڑھاندا ہے. مگر تسی پوری کائنات پھر کے ویکھ لو، تانوں پوری کائنات اندر ایک بندہ بھی انج دا نہیں لبنا کہ جے دے اندر یہ 3 صفتاں بیک وقت کٹھیاں موجود ہوں. رج کے سونا بھی ہوئے، اداواں بھی بڑیاں پیاریاں ہون تے مقام بھی بڑا اونچا ہو. ایکو وقت اندر کسی ایک بندے چ 3 صفتاں کٹھیاں ہو سکدیاں؟ بولو بولو. میں کہنا بولو، کہتے ہیں نہیں بولو. نہیں سبحان اللہ. چلو کچھ تو بول دے. یہ 3 صفتاں ایکو وقت اندر کسی ایک بندے چ کٹھیاں ہو سکدیاں نہیں. فرض کرو کسی بندے چ 3 صفتاں کٹھیاں ہو بھی جان تو کمال درجے دیاں نہیں ہون گیاں، بلکہ وہ بالمثل ہو گیا. اسی مثال دیاں گے، اسی کہاں گے بھی آ بندہ انج سونا ہے جویں فلانا سونا ہے. یہ شکل یہ ابو نہ ملتی ہے، یہ شکل یہ والدہ محترمہ نال ملتی ہے. تو جے اداواں سونیاں نے اسی کہاں گے یار یہ بندہ جدو بولدا ہے نا تو یہ فلانے بندے ورگا لگتا ہے، ایس بندے دا من برتن فلانے بندے دی طرح ہے. تو جی وہ مقام اچا ہے، صدر ہے تو صدر کئی نے، وزیر ہے تو وزیر بھی بڑے نے، جرنل ہے تو جرنل بھی بڑے نے، کرنل ہے تو کرنل بھی کئی ہوندے نے. اور یارو پوری کائنات اندر مشرق تو لگ کے مغرب تک، شمال تو لگ کے جنوب تک، زمین تو لگ کے آسمان تک، اول تو لگ کے آخر تک، ظاہر تو لگ کے باطن تک، الف تو لگ کے یہ تک، اے تو لگ کے زیڈ تک، پوری کائنات اندر اللہ پاک نے صرف ایکو ہستی انج دی بنائی ہے کہ جنہ دی صورت بھی اعلیٰ، سیرت بھی اعلیٰ، مقام بھی اعلیٰ، عظمت بھی اعلیٰ، رفت بھی اعلیٰ، منقبت بھی اعلیٰ، بلندی بھی اعلیٰ، آنا بھی اعلیٰ، جانا بھی اعلیٰ، رونا بھی اعلیٰ، مسکرانا بھی اعلیٰ، فجر بھی اعلیٰ، ظہر بھی اعلیٰ، عصر بھی اعلیٰ، مغرب بھی اعلیٰ، عشاء بھی اعلیٰ، تہجد بھی اعلیٰ، نوافل بھی اعلیٰ، فرائض بھی اعلیٰ، جلوت بھی اعلیٰ، خلوت بھی اعلیٰ، ظاہر بھی اعلیٰ، باطن بھی اعلیٰ، اقوال بھی اعلیٰ، افعال بھی اعلیٰ، احوال بھی اعلیٰ، کردار بھی اعلیٰ، گفتار بھی اعلیٰ، دستار بھی اعلیٰ، تلوار بھی اعلیٰ. جنہ دی ہر چیز اللہ پاک نے اعلیٰ تو اعلیٰ بنائیے. اور اس ہستی مقدس دا نام نامی اسم گرامی سیدنا و مولانا و محبوبنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم.
نبی پاک علیہ السلام دی ذات پاک ایسی ذات ہے کہ اللہ پاک نے ہر خوبی آپ نو بدرجہ اتم عطا فرمائی. انج کہہ لو خوبی ہے ہی نہیں جڑی کملی والے چ موجود نہیں ہے. اتنا پیارا بنایا, اتنا سونا بنایا. گلاں تین نکلیاں نا, صورت, اداواں تے مرتبہ. آپ تینے ذکر کرنے ہیں. پہلے گل کرنے ہیں صورت دی. سونا کڈا بنایا ہے, خوبصورت کڈا بنایا ہے, پیارا کڈا بنایا ہے. اللہ پاک نے آپ دے چہرے تو جلوہ کنا عطا کیتا ہے. اللہ پاک نے آپ دے مکھ نو رونق کنی عطا کیتی ہے. اللہ پاک نے آپ دے چہرے تے وجاہت کنی عطا کیتی ہے. او دا پتہ تسی اتھوں لا لو. نبی کریم فرماندے نے توبا لمن رآنی وآمن بی, جن نے حالت ایمان اندر میرے چہرے دی زیارت کر لئیے اللہ نے او دیتے جہنم دی آگ نو حرام کر چھڑیا. ہجے گل مکی نہیں, گل تے اگلی سن والی. توبا لمن رآنی وآمن بی وتوبا لمن رآ من رآنی وآمن بی. فرمایا جن نے حالت ایمان اندر مینوں تکیا اللہ نے او دیتے جہنم دی آگ نو حرام کیتا ہے. تے جن نے انہوں تکیا, جن نے مینوں تکیا اللہ نے او دیتے بھی جہنم حرام کر چھڑی. او جدے کالے رنگ دا بلال تکیاں, جس محبوب دے کالے رنگ دا بلال تکیاں جنت پہ لب دیئے. جس محبوب دے کالے رنگ دے بلال دا درشن پایا ایڈیاں اونچیاں شانہ پہیاں لب دیاں نے. اس محبوب دا اپنا کڈا اونچا مقام ہوئے. تو میرے محترم بھائیوں, اللہ پاک نے آپ نو بڑا ہی سونا بڑھایا, بڑا ہی خوبصورت بڑھایا. وہ ایک مثال میں تنوی بھی دینا. کوئی گل سن کے کلمہ پڑھتا ہے, کوئی تقریر سن کے پڑھتا ہے, لیکن سیرت کا مطالعہ کرنے کے بعد ہم اس نتیجے پر پہنچے ہیں کہ شریعت مطہرہ میں کئی بندے انج دے بھی آئے نے جنہ نبی پاک دا صرف مکھڑا وے کی کلمہ پڑھ لیا ہے, صرف آپ دا چہرہ تکیا کلمہ پڑھ لیا. ایک بندہ میرے سامنے انہیں نبی پاک دا کلمہ کیویں پڑھیا ہے, آؤ ذرا میں تانوں دسنا, ذرا توجہ کرنا, غور کرنا. میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو ساریاں نو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے گردزاں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درود محبت نال, پیار نال, ذوق نال, شوق نال, ادب نال پڑھنا ہے تے ساریاں پڑھنا ہے. مہینہ رحمت دا بارش پاؤ درود دی جناب محمد صلی اللہ علیہ وسلم. نبی پاک علیہ السلام مکوں ہجرت کر کے نبی پاک مدینہ منورہ تشریف لے کے آ رہے نے. ہجرت کر رہے نے اللہ دے پیغمبر, اور میرے پیغمبر دی ہجرت دیاں تماں آپ دے مدینے آمد دیاں تماں پورے مدینے اندر پھیل چکیاں نے. لوگ ذوق بڑا رکھ دینے, شوق بڑا رکھ دینے آپ دے دیدار دا, آپ دے درشن دا. مسلمان آپ نو تے ویکھنا ہی چاہدے نے, انہاں دا تے سکون ہی آپ نالے, انہاں دا تے قرار ہی آپ نالے. پر کئی غیر مسلم بھی نبی پاک نو ویکھنا چاہدے نے. اس نظریے نال ویکھیے تے صحیح مسلماناں دا رہبر ہے کیویں دا, مسلماناں دا پیر مسلماناں دا پیر ہے کیویں دا.
مسلمانہ دا مرشد ہے کیویں دا؟ حضرات ذی وقار میرے پیغمبر مدینے آئے اور مدینے اندر نبی پاک داخل دے پینے. میرے پیغمبر جدوں مدینے وچ داخل ہوئے نا تے مدینے دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں میرے نبی دا استقبال کر دیاں نے، استقبالیات نے پڑھ دیاں نے. صحیح مسلم وچ لکھیا ہے نکیاں نکیاں بچیاں کی کہندیاں نے طلع البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا مادا للہ دائی. ایدہ ترجمہ اپنی بولی اندر ہی جب بندہ ہے اسی کڑیاں ہاں قومن سار دیاں جند جان نبی تو بار دیاں. اسی کڑیاں ہاں قومن سار دیاں جند جان نبی تو بار دیاں. اج چن خوشی دا چڑیا نی نبی قدم مدینے دریا نے. اج شہر مدینہ ٹھریا نی بابا رون گاہن بازار دیاں. اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر مدینہ پاک اندر آ گئے. نبی پاک ایک مقام تے تشریف فرمانے لوگ میرے پیغمبر دیر دا گرد تشریف فرمانے اینج میرے پیغمبر دیر دا گرد جھرمٹ لگایا ہے. مسلمان میرے نبی دے نیڑے نیڑے بیٹھے نے آپ دیاں گلاں پہ سن دے نے آپ دے چہرے دا درشن پہ پاندے نے. تے جڑے غیر مسلم نے نا وہ پرا پرا دور دور پیچھے کھلو کے نبی پاک نو دوروں ویکھ دے نے. انہاں غیر مسلمان دے اندر ایک بندہ آیا ہے. یہ بندہ کوئی عام بندہ نہیں، یہ یہودیاں دا بڑا بڑا عالم ہے. انہیں تورات بھی پڑھی ہوئی ہے انجیل بھی پڑھی ہوئی ہے. یہ دا نام ہے عبداللہ بن سلام. یہ بھی میرے پیغمبر ویکھن دی گرد نال آیا ہے. دوروں کھلو کے میرے نبی دے چہرے دے نظر پاؤندا ہے. دل اندر خیال آندا ہے یار ایڈے سونے مکھڑے والے نو دے نیڑے بہ کے ویکھنا چاہیدا ہے. کول آیا میرے پیغمبر دے سامنے آ کے بیٹھ گیا. بولیا کچھ نہیں بس میرے پیغمبر دا مکھڑا تکدا ہے. آپ دی دل نوازی ویکھدا ہے. آپ دے گلے باگونا ورگے دندانے پاک ویکھدا ہے. آپ دیاں زلفاں دی لچک ویکھدا ہے تے ہاتھ اگے کردا ہے. عرض کردا محبوب تلی تے تلی رکھ کے کلمہ پڑھا لو مرید بنا لو. کلمہ پڑھیا واپس چلا گیا. اپنے علاقے دے اندر لوگوں کو پتہ لگا عبداللہ بن سلام نے کلمہ پڑھ لیا ہے. لوگ ارد گرد دے جمع ہو گئے. انہاں آکھیا تو کیڑا کی کام کر کے آئے؟ گیا تے کلمہ پڑھ کے آ گیا ہے. کوئی عام بندہ بھی جاندا ہے سوال کردا ہے جواب کردا ہے امتحان کردا ہے پرکھدا ہے پھر جا کے فیصلہ کردا ہے. تو انج گیا ہے انج کلمہ پڑھ کے آ گیا ہے وجہ کی ہے وجہ دسنا. انہیں آکھیا آؤ میں تانوں وجہ دساں. میں کلمہ پڑھنا آپ دے نہیں سی گیا میں تے تکڑ گیا سا پر میں جدوں دوروں ویکھیا میرے دل نے آکھیا نیڑے بہ کے ویکھنا چاہیدا ہے. تے جدوں میں نیڑے بہ کے ویکھن لگ پیا آپ دی ادائے دل نوازی نو تکیا آپ دے پیارے پیارے ہونٹاں نو تکیا آپ دے چہرے تے نظر پائی. تھوڑی دیر آپ دے چہرے نو تکن تو بعد میرے دل وچوں آواز آئی لیسا بے وجہ الکذاب. ایڈا سونا مکھڑا کسے جھوٹے بندے دا ہو ہی نہیں سکدا. ایڈا سونا مکھڑا کسے جھوٹے دا ہو سکدا؟ ایڈا سونا مکھڑا ایڈا پیارا مکھڑا. اے چہرہ دسدا ہے کہ سچا نبی ہے. اے چہرے دی رنگت دسدی ہے کہ سچا نبی ہے.
اس چہرے دا انداز دسدا ہے کہ سچا پیغمبر ہے۔ حضرات دی وقار اللہ پاک نے میرے پیغمبر نو سونا ہی ایڈا بنایا ہے، پیارا ہی ایڈا بنایا ہے، کئیاں نے میرے نبی دا کلمہ چہرہ ویکھ کے پڑھ لیا ہے۔ اللہ اللہ تائیں میں محبت دا ترانہ بولنا چاہنا، او پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے، او حق دیاں کرنا لیندے چڑھ دے گئیاں نے۔ اچھی آنکھو سبحان اللہ۔ اے سارے تسی ادھر بیٹھے ہو، سامنے کیمرے لگے نے، تے میں نو سمجھ نہیں آتی بندے کدھر نے، بندے ادھر نے ماشاءاللہ، تے ذرا کھل کے کہو سبحان اللہ۔ اللہ اللہ اللہ، روزہ کھول لیا جے کہ نہیں؟ یہ ہجے بھی ہے گا، کھول لیا نا ماشاءاللہ، تے پھر بولتے نہیں ذرا کہو محبت نہ سبحان اللہ۔ تاڑے جڑے قاری صاحب نے نا اس مسجد وہ گوشت نہیں کھاندے، تاں تسی نہیں بول رہے ہیں، اور گوشت کھان لگ پین تسی بولن لگ پاؤ، تسی بولن لگ پاؤ گے وہ گوشت کھان لگ پین گے، اچھی کہو سبحان اللہ۔ اللہ اللہ اللہ، میں کی کہہ رہا ہوں، پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے، او حق دیاں کرنا لیندے جڑ دے گئیاں نے، او جڑ میرے نبی دے نیڑے آئے نے، سینے لا کے سونے کول بٹھائے نے، ہاں مکھڑا تک کے کلمہ پڑھ لیا کئیاں نے، ہاں مکھڑا تک کے کلمہ پڑھ لیا کئیاں نے، پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے۔ اللہ اللہ توجہ کرنا درا، حضرات دی وقار غور کرنا، اللہ پاک نے ایڈا سونا بنایا ہے، ایڈا خوبصورت بنایا ہے، میں کائنات دے سارے گورے، میں کائنات دے سارے سونے، میں کائنات دے سارے نخریلے، میں کائنات دے ساریاں چٹیاں چمڑیاں والے، میں کائنات دے سارے گورے کٹھے کر لواں، کٹھے کرن تو بعد اپنے پیغمبر دی پاک رخسار دے ایک ادا تو قربان کر دے تے حق ادا ہو سکدا۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ پاک نے ایڈا سونا بنایا ہے، ایڈا پیارا بنایا ہے، بلکہ قرآن پاک اندر خود اللہ پاک میرے پیغمبر دے چہرے دے بارے فرماتے نے، فرمایا قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها فول وجہک شطر المسجد الحرام۔ اللہ اللہ میں قربان جاواں، فرمایا قد نرا تقلب وجہک فی السماء، محبوبہ تہاڈا چہرہ ایڈا پیارا ہے، تہاڈے چہرے دیاں خوبصورتیاں دا عالم ہے، جدوں تسی بے تاب ہو کے چہرہ آسمان وال اٹھاندے ہو، تہاڈے چہرے تے پیاں سلوٹاں ویکھ کے میں رب نے قبلہ ہی بدل چھڈیا ہے، میں رب نے قبلہ ہی بدل چھڈیا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، اتنا خوبصورت ہجرت دے سفر دا ایک واقعہ اور یاد آیا، نبی پاک علیہ السلام سفر کرتے پہنے، رستے کے اندر ایک خیمہ آیا، معبد دا خیمہ، نبی پاک علیہ السلام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ خیمے دے دروازے تے پہنچے، فرمایا صدیق دستک دیو نا، اندروں پتہ کرو کچھ کھان نو لب جائے، مسافراں بھوک ڈاڈی لگی ہے۔ نبی پاک علیہ السلام حضرت بکر صدیق نے دستک دیتی، معبد باہر آئی، جی کی کام ہے، جی کو کھان نو کوئی ہے کوئی شے کہ کوئی نہ، اللہ اللہ اللہ، تو معبد کر کے میرے نبی دے چہرے وال ویکھ دیے، جناب دے صدیق دے مکھ وال ویکھ دیے، لیکن دیے میں صدقے جاواں ایڈے سونے چڑیاں والے مہمان اج میرے گھر آئے نے، لیکن روڑا ہے بے اسی جنگلاں دے رہن والے لوگ ہاں، روٹیاں دا تے ساڈے کول ایڈا رواج کوئی نہیں،
دودھ پی کے گزارا کرنے ہاں تے دودھ دین والیاں بکریاں بھی میرا خامد چران واسطے لے کے گیا ہے تسی رک جاؤ آرام کرو ریسٹ کرو شام نو میرا خامد آ جائے گا تانوں جار جا کے دودھ پلا جائے گا بکریاں دا نبی پاک علیہ السلام نے فرمایا بی بی اینا وقت کوئی نہیں ساڑھے کوڑ آؤ جڑی پرانکر جمدر بکری بنی ہوئی ہے نا ایدہ دودھ دو کے پلا دیو نا اللہ اللہ میں قربان توجہ میرا اللہ اللہ میں قربان جاما وہ کہم دیئے اے تے دودھ نہیں دے سکری اے تے سے قابل نہیں کہ دودھ دے وے اللہ اللہ نبی پاک علیہ السلام فرما دینے بی بی اس گنو تو چھاڑ دے تو باسانو چھوڑ دیئے اجازتم دے چھڑنا اللہ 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 وہ کہم دیئے جدو میں توڑا مکھڑا بیکنی ہاں میرا صدقے جان نو دل کردہ ہے میرا قربان جان نو دل کردہ ہے تو جدو میں توڑی گل سننی ہاں میں حیران پریشان ہو جانی ہاں میں کہنی ہاں دودھ دے نہیں سکتی تسی کہیں جو چھوڑ دی ہیں اجازتاں دے جھڑ میرے نبی نے فرمایا بی بی چھوڑ دیا اجازتاں تو دے چھڑ برکتاں کائنات دا رب کر چھڑے گا تو اجازتہ دینا تو اجازتہ لب گیا فرمایا ٹھیک ہے چلو نبی پاک علیہ السلام قریب ہے اللہ پاک دا نام لے کے میرے پیغمبر نے ہاتھ لگایا فرمایا بی بی کو برتن لے کے آنا ایک نکا جا برتن لے کے آئی وہ دودھ نل بھر گیا فرمایا کو اور لے کے آ وہ بھی بھر گیا ایک اور لے کے آ وہ بھی بھر گیا سارے کر دے برتنہ دے اندر دودھ آ گیا رحمتاں برکتاں دا نزول ہو گیا ماں جی نے پیتا جناب صدیق نے پیتا میرے پیغمبر نے پیتا آگے روانہ ہو گئے شام دا ٹائم ہے او میں ماں باپ دے گھر والا تھکیا تھکایا گھر آندا پیا ہے جٹ زمیندار بندے ہو اور جان دیو جدو بندہ سارا دن مزدوری کر کے تھکیا گھر نو آندا ہے تے بندے دا کی ارادہ ہوندا ہے آرام کرانگا ریسٹ کرانگا منجی وچھا کے لمبی تان کے سو جاواں گا تھکاوٹ بڑی گئے ماں باپ دے گھر والا او پتھراں تے بکریاں چراندا تھکیا تے بڑا ہے لیکن بڑی عجیب گل ہے جویں گھر دے نیڑے آندا جاندا ہے تھکاوٹاں لتھ دیاں جاندیاں نے تھکاوٹاں ختم دیاں جاندیاں نے خیمے تے پہنچیا آ کے حیران ہو گیا ہے ہر پاسے خوشبو ہے انج لگدا جویں بعد صبا نو جوانی آ گئی ہوندی ہے انج لگدا ہے جویں کائنات دے سارے گلستان تے جناب خیمے اندر آ گئے ہوندے نے انج لگدا ہے جویں دے گھر تے کسے نے تردیاں بارشاں کر دتیاں نے اپنے گھر آیا تے آ کے اپنی بیگم نو کی پوچھدا ہے اللہ والا ترجمہ کردا ہے اپنی بیگم نو آ کے کی کہندا ہے اے کون آیا جدیاں آیا بہاراں مسکرا پئیاں جیا کو سبحان اللہ اے کون آیا جدیاں آیا بہاراں مسکرا پئیاں کھلنے پھل تے کلیاں خداراں مسکرا پئیاں جنا راما تو لگ گئی سواری پیر مدنی دی جنا راما تو لگ گئی سواری پیر مدنی دی اور راما بن گئیاں جنت فداواں مسکرا پئیاں اور راما بن زندہ باد نعرہ تو ہے مطلب نعرہ لو پانی بن لو پانی ماشاء اللہ پاک برکت اللہ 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 اے کون آیا جدیں آیا بہاراں بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی حلیمہ نے
جدوں پھڑیاں مہاراں مسکرا پئیاں حلیمہ نے جدوں پھڑیاں مہاراں مسکرا پئیاں کون آیا سی کرمدار وہ کہندی ہے ایک چن چمکڑے والا آیا سی ایک بڑا خوبصورت نوجوان آیا سی انہیں آکھا ہے بھی کو نام دے نام دسنا نام کی سی وہ کہندی او تے مینوں پوچھنا یاد نہیں رہا اچھا کوئی قبیلے دا گویڑ ہوے نہیں یہ بھی پوچھنا یاد نہیں رہا کدھر آیا تے کدھر گیا وہ منزل دا پتا رحمتاں لے کے آیا برکتاں لے کے آیا میرے گھر نو چار چاند لا گیا اور میری کلی نو خوشبوواں نال موتر کر گیا دس تے صحیح نا نہیں بول تے صحیح کون سی تے کدھر آیا تے کیویں آیا وہ کہندی کوئی یاد نہیں رہا کچھ پوچھنا غصہ کردا کہندا کمال ہے تیرے گھر آیا تینوں ناں دا پتہ نہیں نوتے پتے دا پتہ نہیں وہ کہندی ہے چپ تے کرنا میں نام بھی پوچھ دی میں عہدہ بھی پوچھ دی میں پتہ بھی پوچھ دی میں کنبہ پوچھ دی میں قبیلہ پوچھ دی میں آن دی جا پوچھ دی میں جان دی جا پوچھ دی پر جے سچی گل پوچھے نا جدوں میں دا مکھڑا تکیا باقی سب کچھ پوچھنا مینوں یاد ہی نہیں رہا میں تے مکھڑا ہی تک دی رہ گئی میں تے چہرہ ہی تک دی رہ گئی چہرہ تکن تو فرصت لب دی کوئی اور گل پوچھ دی مکھڑا دیکھن تو فرصت لب دی تے کوئی اور گل پوچھ دی میں مکھڑا ہی تک دی رہ گئی ہاں اینا ٹائم بھی بڑا تھوڑا ہے اے وقت بھی بڑا تھوڑا ہے جڑے وقت اندر دے چہرے دا درشن تے دیدار ہویا ہے ایویں نہ سمجھیا جے فیصلہ آباد دیو نڑ والے بنگلے درن والیو ارد گرد تو آن والیو ایویں نہ سمجھیا جے سانو ایویں سنائی جاندا نا گھرے جایا جے حضرت مولانا ارشد صاحب نو آکھیا جے کتاب دیو شمائل ترمذی کھول کے دیکھیا جے معبد دا باب کڈ کے معبد نے میرے پیغمبر دے چہرے دا نقشہ بیان کیتا ہے کمال کر دیتی ہے کہندی ہے وہ گل سن میرے سر دے سائیاں ایڈا خوبصورت سی ایڈا پیارا سی ایڈا دلارا سی اتنا آلہ سی دوروں ویکھ دی سا سونا لگدا سی نیڑیوں ویکھ دی سا تے بڑا ہی سونا لگدا سی انج جدوں پلکاں چکاندا سی انج لگدا سی جویں راتاں پے گئیاں نے پلکاں چکدا سی تے انج لگدا سی جہان روشن ہو گیا ہے اتنا خوبصورت اللہ پاک نے میرے نبی نو بنایا ایڈا پیارا اللہ پاک نے میرے پیغمبر نو بنایا اتنا خوبصورت اللہ پاک نے میرے محبوب دے چہرے نو بنایا حضرات دی وقار میرا تے عقیدہ ایمان ہے میرا تے نظریہ ہے وے میرا تے منہج ہے وے رب کائنات نے میرے پیغمبر تو ود کے اس کائنات اندر کوئی نہیں بنایا کوئی خوبصورت نہیں بنایا کوئی پیارا نہیں بنایا اللہ میں قربان جاواں تاں تے میں پورے پاکستان اندر بلکہ پوری دنیا دے اندر اللہ دی توفیق نال نکے نکے بچیاں دیاں زباناں تے اللہ دی رحمت نال جملے جاری کروا دیتے نے سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے ملدی مثال کوئی نہیں اور جگتے باہر آئیاں رب دا حبیب آیا دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا ایڈیاں شاناں والا سونا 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 ایڈیاں شاناں والا ایڈیاں شاناں والا آونا ہن لاد کوئی نہیں اللہ دی قسمیں جگتے ملدی مثال کوئی نہیں اللہ خالق کائنات دا قرآن سنیے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادرن والا اللہ دا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها
فول وجهك شطر المسجد الحرام. اللہ پاک نے ایڈا سونا بڑا ہے، ایڈا پیارا بڑا ہے. میرا عقیدہ ہے، میرا ایمان ہے، میرا منہج ہے، میری دعوت ہے، میرا ماٹو ہے. سنیے، نوٹ کیجئے، ہمارے بارے میں یہ نہ کہا کرو یہ اللہ کے پیغمبر کو نہیں مانتے. نہ بھائی نہ ایسی بات نہ کیا کرو. ہمارا نظریہ نوٹ کیجئے، ہمارا منہج نوٹ کیجئے. اللہ دی زمین تے ایڈا سونا کوئی جگ تے آ ہی نہیں سکتا. اللہ پاک نے میرے پیغمبر نو انج دا بنایا ہے، انج دا جگ تے آیا کوئی نہیں، کسے ماں نے جایا کوئی نہیں. اللہ اللہ کیوں بھائی کی خیال ہے؟ آپ تو ود کے کوئی سونا ہو سکتا؟ سارے بولو پکی گل ہے. نبی پاک دا چہرہ سب تو سونا ہے. ہاتھ کڑا کرو ہاں سجا میں زیارت کراں جیدہ ایمان بھی نبی پاک دا چہرہ سب تو سونا ماشاءاللہ. تلے کر بڑی گل ہے، بڑی گل. ہوں ایک اور گل میری سن لے. اچھا یہ گل میں دسو بھی جس نبی پاک دا چہرہ ایڈا سونا ہے اس نبی پاک دی زبان چو نکلن والیاں گلاں بھی سونیاں نے کہ نہیں؟ بولو سونیاں نے. اچھا وہ جڑیاں گلاں نبی پاک دی زبان چو نکل دیاں نے وہ گلاں مننیاں چاہیے نے کہ چھڑنیاں چاہیے؟ کیوں بھائی بابا جی تسی دسو کسے آنے بندے ہو؟ مننیاں چاہیے. نبی پاک دی زبان چو نکلیاں ہوئی گلاں بھی مننیاں چاہیے. ٹھیک ہے ایویں گل ہے. ہن ذرا توجہ کر. اللہ اللہ توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانا درات. میں تواڈے سامنے گفتگو کیتی تے گفتگو کرم تو بعد تواڈے کول ایک سوال کیتا. تانوں پوچھا نبی پاک دا چہرہ سونا ہے کہ نہیں سونا؟ تسی آکھیا جی بالکل سونا. پھر میں آکھیا اس چہرے مبارک دی زبان چوں نکلن والیاں گلاں سونیاں نے کہ نہیں سونیاں؟ تسی آکھیا جی بالکل سونیاں. پھر میں آکھیا گلاں مننیاں چاہیے نے کہ چھڑنیاں چاہیے نے؟ تسی آکھیا جی بالکل مننیاں چاہیے نے. حضرات تے دی وقار گلاں تین تسی آکھیاں، ہن میں بھی تانوں تین گلاں کہاں گا. اللہ لاجو اللہ اللہ میں بھی تواڈے سامنے گلاں تین کراں گا. تین گلاں میں تواڈے سامنے رکھاں گا. یہ تین نکلیاں نے اس منہ پاک وچوں جس منہ پاک نوں آپاں سارے نوں سونا آکھیا ہے. آکھیا سونے چہرے چوں نکلن والیاں گلاں مننیاں چاہیے نے. گلاں میں دسنا وا اپنے اپنے گربان تے نظر پا کے آپے سوچ لینا ہے مندا کون ہے تے چھڑدا کون ہے. اللہ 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 تے جڑا تواڈے وچوں چھڑدا ہے اج تو فیصلہ کر کے اٹھے. آ گھوڑا تے گھوڑے دا میدان گل مکا کے اٹھے یا تے کہہ دے ماد اللہ سما ماد اللہ نبی پاک سونے نہیں. نبی پاک دی زبان تے نکلیاں گلاں سونیاں نہیں ماد اللہ. تے یا من لوے گلاں بھی سونیاں نے تے مننیاں بھی چاہیے نے تے اعتبار مننیاں شروع کر دے. سب تو پہلی گل میں ذکر کراں حضرات دی وقار. نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماتے ہیں کس الشوارب فرمایا اپنی لبیں ٹھیک کیا کرو، اپنی مونچھیں کتروایا کرو، اپنی لبیں درست کیا کرو. اللہ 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 ایڈیاں بڑیاں لباں نہ ہومن کہ لسی پڑن دی لوڑ ہی نہ پوے. ہیں لسی پڑن دی لوڑ ہی نہ پوے. ایڈیاں بڑیاں مچھاں نال بندہ ویکھ کے کہے، کئی بندے جنہاں دیاں بڑیاں مچھاں ہوندیاں نا انہاں دا نام نہ کسے نوں یاد ہوے نا تو وہ پتہ کی کہندے یار بندہ ایتھے آیا سی کی نام نوں دا پتہ نہیں، نام تے نہیں سی پتہ، وہ ہے مچھڑ سی، ਉਹਦਾ ਨਾਂ ਹੀ ਮੁੱਛੜ ਪੈ ਜਾਂਦਾ. ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ ਨਾਂ تیرا مچھا نے تباہ کر دیتا، مچھڑ ہویا پیا ہے. اللہ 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 توجہ کرنا درا حضرات تیزی وقار ایڈیاں لمیاں لمیاں مچھاں کہ لسی پڑن دی لوڑ نہ پوے آپ ہی ہر شے پڑی دی جائے. نا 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 یہ کم ٹھیک نہیں. ایڈیاں لمیاں لمیاں مچھاں لوگی کہن مچھڑ آیا سی مچھڑ آیا سی. نا نا کائنات دے لوگو فرمایا کس الشوارب اپنی لبیں درست کیا کرو، اپنی مونچھیں درست کیا کرو. اگے کی فرمایا واف اللہا واف اللہا واف اللہا اپنیاں داڑیاں نو معاف کر دیو، اپنیاں داڑیاں نو معاف کر دو، معاف کر دیو. لفظ معاف بولیا ہے. تسی بندے سمجھدار بیٹھے ہو، بڑے سیانے بندے بیٹھے ہو. ایک گل تے مینوں دسو نا جدوں کسے بندے نو معاف کر دیتا جاندا ہے تے کی کیا جاندا ہے؟ اینو جناب پایا کو معاف کر دیتا گیا ہے، ادھا کو انج کدی ہویا ہے انج تے نہیں ہویا. چلو انج کہہ لو رمضان المبارک دا مہینہ جاندا پیا ہے، اللہ پاک کولوں معافیاں منگدے
پڑھتے جے کہ نہیں؟ اللہم انکا عفو کریم تحب العفو فاعف عنا، مہینہ معافیوں کا، مہینہ رحمتوں کا، مہینہ برکتوں کا۔ اور یہاں یہ بات بھی میں وضاحت کرتا چلوں، یہ جو ہے پہلا حصہ رحمت ہے، دوسرا حصہ مغفرت ہے، تیسرا حصہ بخشش ہے، یہ بات ٹھیک نہیں ہے۔ صحیح بات یہ پورا مہینہ رحمت ہی رحمت، پورا مہینہ بخشش ہی بخشش، پورا مہینہ مغفرت ہی مغفرت۔ پہلا مہینہ رحمت دا ہے، دوسرا مہینہ جناب مغفرت دا ہے۔ تے جناب جڑا بندہ دوسرے مہینے منگے رحمت تے انہوں کی آواز ہوتی ہے بھائی رحمت مک گئی ہے، نہیں ہوتا؟ ایسے تو نہیں ہوتا نا، یہ بات ایسے مشہور ہے، چل نکلی ہے، صحیح بات نہیں ہے۔ صحیح بات یہ پورا مہینہ رحمت ہے، پورا مہینہ مغفرت ہے۔ جدوں تیرا دل کرے معافی منگنا تیرا کم ہے، معاف کرنا رب دا کم۔ اللہ اللہ میں قربان جاواں، پورا مہینہ معافیاں دا منگو معافیاں۔ میں تا معافی دا مولا طلبگار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں۔ میں تا معافی دا مولا طلبگار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں۔ تو ہے مولا غفور الرحیم بڑا، میں تے کر دے کرم تو کریم بڑا۔ میری بخشش چا کر، میری بخشش چا کر، میں خطا کار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں۔ اللہ اللہ اللہ، یہ معافیاں دا مہینہ ہے تے کی خیال ہے؟ کدی اللہ پاک نے جا کیا یا اللہ میرے آدھا کلو گناہ معاف کر دے، کدی آکھیا یا اللہ میرے پائیا کو گناہ معاف کدی جا کیا نہیں نہ کیا؟ کیوں؟ جب معافی کا لفظ آ گیا تو معافی کا مطلب فنش ہے، معافی کا مطلب خلی ولی ہے، معافی کا مطلب بالکل ختم بات ہے۔ فرمایا وَعَفُ اللُّحَابِ، اپنیاں داڑیاں نو معاف کر دیو۔ کی مانا نہ کینچی ہے، نہ اسرا ہے، نہ بلیڈ ہے، نہ ادھر دی گل ہے، نہ ادھر دی گل ہے۔ وَعَفُ اللُّحَابِ، معاف کر دیو، جتھے جاندیاں نے جان دیو، جی میں بدیاں نے بدن دیو، جدھر جاندیاں نے جان دیو۔ اور ایک روایت میں یہ بھی ہے اپنی داڑھی کو خوشبودار کیا کرو، اس کو خوشبو لگایا کرو، اس کو پھوایا کرو، اس کو کنگھی کیا کرو، اس کو خوبصورت بنایا کرو۔ اللہ دی مینوں قسم ہے پوری دنیا دے اندر مسلمان ہے یا غیر مسلم ہے جڑا داڑھی مناوندا ہے او دے کولوں پوچھو کیوں منانا ہے؟ پوری دنیا تے داڑھی منان والے بندیاں دا ایک نظریہ ہے، میں داڑھی مناواں، میں پپو پپو لگا ہے، میں سونا سونا لگا، میں پیارا پیارا لگا۔ اور یارو میں نے ایک گل تے دسنا، پوری کائنات اندر میرے نبی تو بد کے سونا کوئی نہیں۔ یہ داڑھی حسن وچ مانے ہندی، اور جڑا رب میرے نبی دے مکھڑے تے مکھی نہیں بیٹھن دیندا، جے داڑھی بڑی ہندی میرے نبی دے چہرے تے رب آن دیندا۔ اللہ میرے نبی کے چہرے پر کبھی نہ آنے دیتا۔ میرے نبی کے چہرے پر داڑھی کہا جانا اس بات کی علامت ہے کہ داڑھی خوبصورتی دا نام ہے، داڑھی سونا لگتا ہے بندہ داڑھی نال۔ اللہ اللہ تے پھر کی خیال ہے؟ پھر کی خیال ہے؟ ہن بھی کہو سبحان اللہ، بڑی کہتے سبحان اللہ۔ ہاں تیری ہے جو نہیں تو تاں اٹھ اٹھ سبحان اللہ کہنا پتر، کوئی نہیں میں تو ہو جانا جوان، اللہ تینوں جوانی دے وے تے پھر میں آنا انشاءاللہ۔ قاری ارشد صاحب بلانا ہے تینوں اللہ کرے تو پہلے ہی رکھ لویں، جے نہ رکھے تو مڑ تینوں میں رکھا کے جاسا انشاءاللہ۔ ہیں اللہ کی خیال ہے؟ اور یارو داڑھی، داڑھی خوبصورتی دا نام ہے، داڑھی حسن دا نام ہے، داڑھی نال بندہ سونا لگتا ہے۔ اچھا کئی جوان انہوں نے آکھے نا داڑھی رکھ لو، اگو کہتے ہیں جی ویاہ کرا لیو پھر رکھ لاں گے۔ بندہ پوچھے بھی داڑھی ہوئے تو ویاہ نہیں ہوتا؟ ساڈے بھی تو ہوئی پین، دو دو تین تین ہوئے پین، مولویاں چار چار ہوئے پین، اللہ دے فضل نال رولا ہی کوئی نہیں آوے تانوں۔ وہ داڑھی ہوئے سو بہتے ویاہ ہوندے جے، یہ تینوں گر دی گل میں دسدا پیا ہے۔ کی خیال ہے؟ یا اللہ، یا اللہ میں دعا کرنا اے مجمع دے وچوں نا یا اللہ پانچ بندے ڈاکٹر قاری ارشد صاحب 10 بندے آئی صاحب پانچ بندے یا اللہ دے دے جڑے کہہ دیں بھی آج اسی سنت رسول رکھن دا اعلان کرنے اور رمضان دا مہینہ نیکیاں ہی نیکیاں اللہ جا ڈبل ٹربل نیکیاں۔ کیڑا میرا ماشاءاللہ ماشاءاللہ کی نام ہے؟ محمد نعرہ تکبیر، اللہ
اللہ پاک میرے بھائی صدیق صاحب نو صحت والی زندگی دے اللہ پاک نے برکت عطا فرمائے بندہ ہو گیا ایک تے سیانے کہندے نے انشاءاللہ کلا رخ بھی نہ ہویا ایک بندہ اور بھی کوئی اور بھی ہیں کتھے آ نہیں پھاڑ کے نہیں کھڑا کرنا اج ماشاءاللہ جی ادھر دیکھو جی ماشاءاللہ بھائی ندیم صاحب نعرہ تکبیر محترم بھائی ندیم صاحب بھائی جان بھائی ندیم صاحب خوشی نہ رکھی نا تکے نہ تو نہیں رکھنی جے اے نہ ہوئے تسی کل آکھو بھی ہیں ہاں جی دو بندے ہو گئے ماشاءاللہ ماشاءاللہ اللہ جی تیسرا بندہ ایک یہ تو ہے نہیں سو پہلے کینچی کچی لان دیو ماشاءاللہ کینچی کچی پھیر دیو کوئی نہ اچھا آج تو بعد کینچی نہیں لانی ٹھیک ہے نا جڑی کینچیوں مینوں دے دیو میں نال لے جانا ہے لو جی تین بندے ہو گئے ماشاءاللہ ماشاءاللہ ایتھے نا اللہ جاندا کوئی جوان جا کو پپو جا آوے نا پپو جا جوان امان اے تسی اچھا رکھیے پہلے رکھیے ماشاء اللہ برکت دے بس انج دا ایک جوان ہوئے 20 سالاں دا نا انج کوئی پپو جا جوان ہوئے آج اعلان کر دے داڑھی دا اللہ جاندا چس آ جائے آقا دیاں جنیں اپنائیاں سنتا جنت وچ آقا دے او نال ہوے گا ہائے ہائے اللہ جاندا لطف آ جانا ہے مزہ آ جانا ہے دو بندے رہ گئے نے کوئی میرا جوان 20 سال دا 25 سال دا کوئی پپو اے گل ایک 25 سال دا پپو چاہیے ایک 90 سال دا پپو چاہیے دو پپو چاہیے نے آپ انشاءاللہ اللہ پاک دے دینے انشاءاللہ ہیں بڑی گل ہاں جلدی بھائی جلدی انشاءاللہ یا اللہ یا اللہ یا اللہ جڑا میرا پرا ہون اٹھ کے داڑھی دا اعلان کرے تے یا اللہ انہوں ایسے سال مکے تے مدینے دی زیارت کرائے تے یا اللہ میں نے بھی لے جا میں ہاں بھئی ماشاءاللہ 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 کاری صاحب اللہ برکت دے گا انشاءاللہ اٹھن گیا رکھو بھئی رکھو او ماشاءاللہ آجی صاحب نعرہ تکبیر ماشاءاللہ حاجی متی الرحمان صاحب ماشاءاللہ اچھا نہیں تکے نال نہیں جان دلوں ہو کے ہیں پکی گل کی نام پائی گنا دا سبحان نعرہ تکبیر میرے پرا سفیان صاحب اللہ پاک برکت دے دل راضی ہو گیا دل خوش ہو گیا آقا دیاں جنیں اپنائیاں سنتا جنت وچ آقا دے او نال ہوے گا ایک میرا پرا پپورا میرا بڑا دل بھی وہ داڑھی رکھ لے تے بیٹھا بھی میرے نیڑے دے اینا سامنے کر کے بیٹھا ہے میرا پرا تے میرا بڑا دل کردہ ہے ویندا بھی پیچھا نو پہ آئے ہیں تے میں چاہنا کتے اللہ جاندہ انہوں پتہ لگ گیا ویسے میرے پرا نو اے میرے کول ہی بیٹھے سامنے ہی بیٹھا میرا پرا ایک تے بڑا دل کردہ چٹی ٹوپی لئی ہے میرے پرا تسی لب دے پھر دے جی کیڑا نہیں اے انہوں پتہ ہے وہ کی کہتے ہیں گونگے دی رنگن گونگا جانے اے انہوں پتہ ہے چٹی ٹوپی لئی پھر سوٹ بھی چٹا پایا ہے ماشاءاللہ بڑا دل کردہ ہے یقین جان سونی داڑھی میرے پرا نے رکھی ہو بے کڈی سونی آقا دیاں جنیں اپنائیاں سنتا جنت وچ آقا دے او نال ہوے گا ساتھ جن پائی جان ساتھ جنوں سونے دا نصیب اور چھٹو ساریاں گلا یار اے گل بڑی پیاری ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بڑا دا رتبہ کمال ہوے گا ہائے ہائے اللہ جاندہ میرے پائی جان آ سامنے بیٹھے نے میرے پائی میرا دل کردہ میرے پائی جان او میں پانی دے اچھا تھوڑا یار بیبیاں کو پردہ لے لو بیبیاں کو پردہ کرا لو اللہ جی میرے حال ویکھو بھئی وقفہ آ گیا سی ویچ ہے
اللہ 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 توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا محمد رفیق صاحب ماشاءاللہ محمد الیاس صاحب انشاءاللہ میں دوبارہ آنا ہے تے میرے پائی ایڈی ایڈی داڑھی ہونی انشاءاللہ مزہ آ جانا اللہ اللہ میں کی کہہ رہے ہیں آقا دیاں جنہیں اپنائیاں سنتا جنت ویچے آقا دے ہو نال ہووے بابا جی بیٹھے نے اے بابا جی کینچی لا دے اے بابا جی کیوں جی اے بابا جی دا میرا دل کردہ بھی بابا جی پرا چھڑو کینچیاں کونچیاں پکی سک میں دعا کرنا اللہ پاک آپا دوانو کٹھا عمرہ کرائے گا تی خیال کینچی دعا وعدہ کر بھی کینچی نہیں لانا لو جی بابا جی نے جی نا بابا جی دا بابا جی نثار نعرہ ہوتے نعرہ پھاس گیا نعرہ تکبیر بابا جی نثار صاحب ننگی تلوار صاحب ہیں ماشاءاللہ بابا دل خوش ہو گیا اللہ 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 آقا دیاں جنہیں اپنائیاں سنتا جنت ویچے آقا دے ہو نال ہووے گا ساتھ جنو سونے دا نصیب ہو گیا بڑا دا رتبہ کمال ہووے گا اے سنیا جی گل پہلیا صاحب سنت رسول نال پیار کر لے سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ادھر میرا سارا جنہیں داڑھی رکھی ہے اے گل سننی ہے سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثر دا جام تینو ملے پین نو پلان والا آمنہ دا لال ہوئے گا کوثر دا جام تینو ملے پین نو پلان والا آمنہ دا لال ہوئے گا اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار توجہ کرنا غور کرنا گل ہوگی ایک ہن سنو نبی پاک علیہ السلام دی دوسری گل بات دو کرنے تیجی پھر صحیح کری حضرات دی وقار دوسری گل نبی پاک علیہ السلام دی میں تواڈے کولوں کر لگا تواڈے سامنے لیکن پہلے تواڈے کولوں سارے نوں پوچھاں گا نبی پاک سونے نے کہ نہیں سونے ہاتھ چکو سونے نے اگے دس نبی پاک علیہ السلام دی زبان چو نکن والیاں گلاں بھی سونیاں نے کہ نہیں سونیاں بہت سونیاں مننیاں چاہیدیاں نے کہ چھڑنیاں چاہیدیاں نے بولو مننیاں چاہیدیاں نے ہن سنو نبی پاک علیہ السلام دی گل نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے رضا ربی فی رضا الوالد و سخط ربی فی سخط الوالد فرمایا کائنات دے لوگو اللہ پاک دی رضا ماں باپ دی رضا اندر ہے اللہ پاک دی ناراضگی ماں باپ دی ناراضگی دے اندر ہے فرمایا کائنات دے لوگو جڑا ماں باپ نو راضی رکھدا ہے او دے تے عرش والا رب بھی راضی ہو جاندا ہے حضرات دی وقار میں جاننا میں اس دور دی اندر بڑے دکھی نے اج کل دے ماں باپ بڑے دکھی نے بڈھے بڈھے بابے بڑیاں دکھیاں نے بڈھیاں بڈھیاں ماما یقین جانو ساڑھے کوڑا جاندہ بڑھا بابا جی دعا کریا جے سانو پتہ ہوندہ ہے دعا کا دی پیا کرواندہ ہے دعا کریا جی دکھ بڑے نے پتہ لگ جاندہ ہے نو دکھ کا دینے یقین جانو اے میری مجلس میں چٹیاں داڑیاں والے بابے بیٹھے نے وہی بابا شوگر دا مریض ہے وہی بابا ہارٹ اٹیک دا مریض ہے کوئی میری ماں ادھر آئی ہوئی کی چٹے والا والی کوئی میری ماں جناب ٹی وی دی مرد لگی ہوئی ہے انہوں کوئی مرد نہیں جے کسی نو کوئی ٹی وی کوئی نہیں کسی نو کوئی شوگر نہیں کسی دی بلڈ پریشر دا کوئی کسی نو مسئلہ نہیں جے تانوں یقین نہیں آندا ایتھوں کسی بابے نو اٹھا کے لے جو پرا کسی ہوٹل تے کول بٹھاؤ اونوں چاہ پیاؤ اس نال دکھڑے سکڑے دل دے کھولو نا تے بول پے گا تے بول کے دسے گا میں بیمار نہیں سی ہونا مینوں تے میری اولاد دے غم نے بیمار کر دیتا ہے مینوں تے میرے پتر دے تانے بیمار کر دیتا ہے میرا پتر مینوں بلاندا بڑی بدتمیزی نال ہے ماں رو پیندی ہے تے کہندی ہے میری تی مینوں بلاندی ہے تے بڑے عجیب عجیب الفاظ تے انداز نال بلا
आंदी है। ए गल सुनो जवानो, ए गल सुनो मेरी भैनों, तुसीं भी सुन लो। अपने माँ बाप नूं अदब नाल बुलाया कर। इन्हां दे कलेजे बड़े नरम हुंदे ने, इन्हां दे दिल बड़े छोटे ते नरम हुंदे ने। बल्कि मैं ते कहा करना वा, आम बंदा मारना होवे ते गोली नाल मरदा है, किसी बंदे नूं मारना है पिस्टल पकड़ो, गोली पाओ, घोड़ा दबाओ, बंदा मर जाएगा। लेकिन माँ बाप इंज नहीं मरदे। माँ बाप और लोगों बंदे गोलियां नाल मरदे ने, माँ बाप औलाद दे तानियां नाल मरदे ने, माँ बाप औलाद दियां झिड़कां नाल मरदे ने। और जिस पुत्र नूं गली पकड़ के टुरना सिखाया होया होवे, और जिस पुत्र नूं अपनी झोली विच बहा के ते लुकमे तोड़ तोड़ के मुंह विच पाए होए होवन, और जिस पुत्र नूं राजी करने वास्ते अब्बा तोतला हो गया वे, माशाअल्लाह मेरा बेटा कितना प्यारा लग रहा है, चंगा भला बंदा है, प्रोफेसर है, तोतला होया खड़ा है, चंगा भला खतीब है, तोतला होया बैठा है, चंगी भली स्कूल टीचर है, तोतली हुई बैठी है। कि खातर अपनी पुत्र नूं राजी करन दी खातर, अपनी बेटी नूं राजी करन दी खातर, और जिन्ना दी खातर असीं तोतले हो गए हां। अज वड्डे हो के गल्लां करदे ने ते वड्डा हो के कहंदा अब्बा तू ना बोलिया कर, अब्बा तैनूं नहीं किसी गल दा पता। वीर जी तू समझना तेरी जुबान चो गल निकली, नहीं नहीं ये गल नहीं निकली, ये तेरी जुबान चो कारतूस निकलिया जिहड़ा तेरे अब्बे दे सीने च हार्ट अटैक करके वज गया है। जदों तू अम्मी नूं कहना है ना अम्मी चुप रहा कर, एवें बोलदी कातों नहीं है, ये तेरी जुबान चो गल नहीं निकली, ये तेरी जुबान चो गोली निकली है जिहड़ी तेरी मां दे सीने दे विच ब्लड प्रेशर करके वज गई है। ना ना मां बाप नूं दुख ना दिया कर, मां बाप नूं सताया ना कर। अगे ते मैं आखिया ही ना दाढ़ी जड़ा बंदा रखना चाहता खड़ा हो जाए, लेकिन हुण मैं इंज नहीं करना चाहता क्योंकि मेरा दिल नहीं करदा मैं जिदा बंदा वेखा जड़ा मां नूं गालियां कढ़दा है। मेरा दिल नहीं करदा मैं जिदा बंदा इस मजमे नूं वखावां जड़ा बेनू गालियां कढ़दा है, क्योंकि वो बड़ा वड्डा मुजरम है, वो वेखण दे काबल नहीं, वो वखाण दे काबल नहीं। जड़ा उस मां नूं गालियां कढ़दा है जिस मां ने 9 माह तक अपने बतन अंदर उठाया है, वो एडा वड्डा मुजरम है, वो वेखण दे काबल नहीं कि जड़ा उस बाप नूं गालियां कढ़दा है जेड़े बाप ने सिर ते पट्ठल चुक के ते दिहाड़ियां करके पालिया है। इस वास्ते मैं ऐसा बंदा वेखना नहीं चाहता, इस मजमे चो भी नहीं वेखना चाहता। ते खवातीन वाल मेरिया बहना बैठियां, मेरियो बहनों मैं तुहानू भी कहांगा अगर इस मजमे दे अंदर खवातीन अंदर या बंदियां दे अंदर कोई ऐसा बंदा बैठा है जेड़ा अपनी अम्मी दा गुस्ताख है या अपने अब्बू दा गुस्ताख है, मैं होर ते कुछ नहीं कर सकदा। हाथ बन सकना वा, हाथ बन के मैं वास्ता अल्लाह पाक दा दे के कह सकना वा अपनी अम्मी नूं राजी कर ले, अपने अब्बे नूं राजी कर ले, अपनी अम्मी नूं गालियां ना कढ़िया कर, अपने अब्बू नूं गालियां ना कढ़िया कर। बल्कि मैं ते कहांगा जदों जलसा मुक जाना है ना, अज जदों तकरीर मुक जानी है ना यार, मैं हाथ बन के गुजारिश करना वा मेरी मैनू पता होवे मैं तेरे अगे हाथ बनना, मैं हाथ बन लवा, मैनू पता होवे मैं सिर ते कुरान रखा ते तां तू मनेगा मैं कुरान रख लवा, मैनू पता होवे मैं तेरी दाढ़ी नूं हाथ लावां ते तू मान जाएगा मैं तेरी दाढ़ी नूं हाथ लाण नूं तैयार हाँ। घरे जाना है अज तकरीर मुकण तो बाद तू घरे जाना है, अब्बा जी तेरे 4 पाई ते लेटे होणगे ते इंज जाके अब्बा जी दे पैरां ते हाथ रख देने ने ते कहना अब्बा जी मैनू अल्लाह वास्ते माफ कर दिओ, मैं बड़ियां तुहाडियां बेदबियां ते गुस्ताखियां कर लईआं ने। एक उकाड़े तो फकीर आया है, उन्हें दिल ते सदा लगाइए, उस फकीर दियां गल्लां समझ विच आईआं ने, अब्बा जी मैनू अल्लाह वास्ते माफ कर दिओ। नहीं मेरियो बहनों अम्मी दे पैरां ते जाके हथ रख देना ते कहना अम्मी जी मैनू अल्लाह वास्ते माफ कर दिओ ना, राजी कर अपनी मां नूं, राजी कर अपने बाप नूं। ते मैं वालिदैन अगे भी गुजारिश करांगा अगर तुहाडे विचों कोई अपने बेटे नाल नाराज है या कोई मेरी मां विचों कोई अपनी बेटी नाल नाराज है ना, और जदों पुत्र लिया के अपने हाथ तेरे पैरां ते रख देवे, अम्मा जदों तेरी बेटी अपने हाथ तेरे पैरां ते रख देवे फिर तू सख्त नहीं होना, फिर तू नरम हो जाना है। बेशक उन्हें तेरियां जिन्नियां मर्जी गुस्ताखियां कीतियां मन अम्मी जान अब बाबा जी कदी गल सोचिए 70 साल दा बुढ़ा बाबा
गुनाह कर कर के अक थक गया होवे, अल्लाह फरमाते ने साडे दर ते आके सानू एक बारी कहे अल्लाह मैनू माफ कर ते मैं छट ला के माफ कर देना वा। तो बाबा तू एडा सख्त नहीं होना, अम्मा जी तुसी एडी सख्त नहीं होना। फौरन अपने पुत्र नू फड़ के ते गल न ला लेना है, फौरन अपनी धी नू फड़ के ते गल न ला के ओदे सिर उत्ते दस्ते शफकत रख देना है। हजरात जी बकार इस मजमे के अंदर कोई भी बंदा अगर माँ बाप दा गुस्ताख बैठा है वो मैं इथों अहद करके जाए या कि उठ जाए निकल जाए मेरी तकरीर विचों चला जाए हुणे निकल जाए, या इत्थे वादा करे दिल नाल कि मैं कर जाके अपनी मां नू मनावांगा, अपनी अब्बू को माफी मंग लवांगा। अल्लाह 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 मैं कुर्बान जावा। आई उम्र दराजी दा तेनू रात में दस जावा, माँ बाप नू राजी कर तेरियां बद जानियो सावा, इस गल नू भुलावी ना ते मां नू रुलावी ना, जे बाप दुआ करे दे जे बाप दुआ करे दे तेरियां बद जानियो सावा, जे बाप दुआ करे दे तेरियां टल जान बलावा। बड़ा सोहना यो बेड़ा है जिथे माँ बाप दा डेरा है, उस बेड़े च रहिंदियां ने सदा गुड़ियां छावा, उस बेड़े च रहिंदियां ने सदा गुड़ियां छावा। काल अल्लाह ताला वक़दा रब्बुका अल्लाह ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि ihsana इम्मा यबलुगन्ना इंदकल किबरा अहदुहुमा औ किलाहुमा फला तकुल लहुमा उफ्फिन वला तनहरहुमा व कुल लहुमा कौलन करीमा वख्फिद लहुमा जनाह जुल्लि मिनर रहमा व कुर रब्बि रहमहुमा वकुर रब्बि रहमहुमा कमा रब्बयानी सगीरा। माँ बाप नू राजी कर, जे मनना है कि नबी सोना है तो नबी पाक दी ज़बान चो निकली गल सोनी है तो फिर गल मन ते माँ बाप नू राजी कर। ओ माँ बाप नाराज ने ते कादा जहान है, कोई जहान नहीं। दुआवां दा डीपू घर पिया है तो तू कमलाया फिरना है, और दुआवां दी सेल माँ तेरी घरे लगी पई है तो तू बाहर लगा फिरना है। वक्त ज़ाया न कर, फौरन अपने माँ बाप नू मना ले। अल्लाह पाक दी बारगाह अंदर दुआ है, मैं जो कुछ बयान किया है अल्लाह अमल दी तौफीक दे। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अच्छा बस एक ही पढ़ना है जी, टाइम बड़ा थोड़ा है। हाँ जी अच्छा चलो। है जी भाई मुदस्सर साहब इस्लामिक सेंटर यासीन, इस्लामिक सेंटर मियाँ, इस्लामिक सेंटर सारे आए ने माशाल्लाह, अल्लाह ने बरकत दे। और अच्छा मदनी इस्लामिक सेंटर इन्हों को भी अज के प्रोग्राम की रिकॉर्डिंग जी तुम विजिट कर सकते हो। दाढ़ी रखी है 2 साल तो अल्हम्दुलिल्लाह। अच्छा माशाल्लाह। तो शादी नहीं हो रही, बड़ी रुकावट बनी। एक सूसी दुआ कर यार तो आकर यार यदी शादी हो जाए। दाढ़ी रखी है माशाल्लाह 2 साल। कोई रौला नहीं, बेफिक्र हो जाओ, हो जाएगी। सूसी दुआ बेफिक्र हो जाओ, इतने ना हुई तो होरा नाल तो वट ते पई है। अल्लाह कर इंशाल्लाह हो जाएगी। अल्लाह पाक दुआ करो नेक साले बीवी अता फरमाए साडे भाई नू। रब्बना हब लना मिन अज़वाजिना व ज़ुर्रिय्यातिना पढ़िया करो कसरत नाल। कल 29 चक अंदर हज़रत मौलाना हाफिज़ मोहम्मद यूसुफ पसरूरी साहब तरावियां तो बाद खिताब फरमान गए, अहबाब नोट कर लेना।
کہ فوسلہ نے شیر کیا سی ہوں بس ایک پڑھ دیں میں پھر صحیح یار تو بیاہ ہو گیا نا تو پڑھ دیں گے انشاءاللہ ہو جانے انشاءاللہ چل راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں وہ جینا ہے کیا بات ہے جینے کی ارساق و طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے ارساق و طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی اگے تو میں فیصلہ آباد دے نیڑے آنا تو تم کنا چ روح پا کے آ کرنا سنو اچھا میں نو کر پاک معاویہ دا میں نو کر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے میرے دل دی دھڑکن معاویہ ہے میرا دین ایمان معاویہ ہے ہم شیر جدی زوجائے نبی ہم شیر جدی زوجائے نبی اتنی امت نبی دمامو ہے میرے پاک نبی دا صحابی ہے میرے پاک نبی دا صحابی ہے نل قاری قرآن معاویہ ہے میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان میں نو بندہ ہی رہنے دیو میں بندہ ہی ٹھیک ہاں تے چوڑ نہیں روٹی پکی ہے روٹی جاوے کوئی نہ آپ دے سیدھیاں 4 4 2 2 8 8 10 10 ہیں بیمارہ واسطے دعا کرنی ہے حضرت حاجی راشد صاحب انہ دی والدہ اللہ پاک مغفرت فرمائے حضرت دی والدہ بیمار ہے اللہ پاک انہ دے بھائی جان بیمار نے قاری ارشد صاحب دے میرے والد محترم بیمار قاری صاحب دے والد محترم ہے قاری صاحب جڑے گوشت نہیں نہ کھاندے انہ دے والد صاحب بیمار نے فوت ہو گئے نے بیمار حافظ زبیر صاحب عمرے دے گئے نے اچھا انہاں واسطے دعا کرنی کہ اللہ انہوں خیر وفیت لے کے تو انہاں جوالدہ بیمار حافظ زبیر صاحب بڑے بابرکت گئے نے اللہ پاک انہوں خیر و عافیت نال واپس لے آئے انہاں دی والدہ
صاحبہ بیمار نے، اللہ پاک انہوں صحت عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ یا اللہ یا رحمان یا حنان یا منان یا ذا الجلال والاکرام۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ یا اللہ ہم سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما، اللہ ہماری کمیوں کوتاہیوں سے درگزر فرما۔ میرے مولا کریم جتنے مسلمان بیمار ہیں سب کو شفا عطا فرما۔ یا اللہ چھوٹے بڑے مرد عورتیں گھروں میں اسپتالوں میں اندرون ملک بیرون ملک جتنے بیمار ہیں سب کو شفا عطا فرما۔ یا اللہ مقروضوں کے قرضے دور فرما، پریشانوں کی پریشانیاں دور فرما۔ یا اللہ دکھی دلوں کے دکھ دور فرما۔ یا اللہ جن کے پیارے دنیا سے چلے گئے اللہ ان کی مغفرت فرما، اللہ درجات بلند فرما، اللہ ان کی مرکزوں کو ٹھنڈا فرما۔ میرے مولا کریم جن کے پاس اولاد نہیں ہے نیک نرینہ صالح اولاد عطا فرما، اللہ جن کو اولاد دی ہے تربیت نیک کرنے کی توفیق عطا فرما۔ میرے مولا کریم ہم سب کی خطاؤں کو معاف کر دے، اللہ ہمارے صیام و قیام کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما، اس میں کمیوں کوتاہیوں سے درگزر فرما۔ یا اللہ حضرت قاری ارشد صاحب اور ان کی اس مسجد کو، انتظامیہ کو، معاملین کو، منتظمین کو، بانیان کو، ہمارے آج کے میزبان کو اللہ سب کو برکت عطا فرما۔ مولا کریم جو سنا سنایا ہے اس پر عمل کی توفیق عطا فرما، اگر کوئی کمی کوتاہی رہ گئی ہو اپنی رحمت سے درگزر فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا